پتر بیمار ہے، ابا گیا ودے نماز تے اجاں نماز تے ہی ہا پچھو پتر فوت تھی گئے۔ حدیث دی گال ہے، کو قصہ کہانی نہیں۔ ابا ولیے نا ہسی ابو طلحہ انصاری، زال دا نا ہے ام سلیم، گھر علی کو آدے پتر میرے دا کیا حال ہے، میرے دیکھیں وہاں کے پہلے کے زیادہ آرام ہے چھے تھی فوت گیا، پہلے کے زیادہ آرام ہے چھے سوم گئے، پانی شانی منگے نے پیش تھی، کھانا منگے نے بیوی پیش کی تے، آنکھیں چو ہانج کہنی، واہ ویلا کہنی، سر چ مٹی کہنی، سینہ کو بھی کہنی، دھاڑ پٹکار کہنی، چپ پہ ہکو کوٹھا ہے، چپ پہ کھانا پیش تھا ہے، پانی پیش تھا ہے۔ نوجوان بیٹے دی لاش گھر رہے چھے، حضرت ابو طلحہ کو پتہ کوئی نہیں۔ ام سلیم صبر دا پہاڑ بنی ودی، حتیٰ کہ رات دا حق زوجیت ادا کرن دا اگر پروگرام بنے تے ام سلیم تے شاباش ہے، اون اپنے خامد کو نہ نہیں کہتے۔ حدیث ہے حق زوجیت ادا ہے، خوشی والا کم جڑا خوشی دے موقع سکون دے موقع ادا تھی دے، کھانا پیش تھے، پانی پیش تھے، ابو طلحہ آرام فرما ہوئے نیندر پہ کرندر، ام سلیم بھی اپنے بستر تے لیٹ گئی ہے، پر ام ماں کو کیویں سکون آوے جندے نوجوان بیٹے دی لاش گھر رہ جوے۔ لیکن صبر دا پہاڑ۔ فجر دی اذان تھی، حضرت ابو طلحہ انصاری وضو کریں دے کھڑے آنو تے پچھو روون دی آواز آئی ہے۔ ام سلیم قریب تھی کہ آدھی میرے سر دے تاج، نماز تے ویندے پیو جناب رسول پاک کو اطلاع دیتی ہوائے تھوڑا بیٹا فوت ہو گئے۔ حضرت ابو طلحہ دے پیرے وچوں زمین نکل گئی ہے، آکھن لگن ام سلیم کیڑے ویلے فوت ہوئے؟ حضرت ام سلیم آجن جڑے ویلے رات تساں نماز تے آوے پچھو تواڈے بیٹے دی روح پرواز کر گئی ہے۔ حضرت ام سلیم کینجھاں گالی کرنی میں آیا ہاں تے میں کو تیں دشا کیوں نہیں؟ آکھن لگی ہے میرے سر دا تاج آ، میں تے دلی طور تے بے آرام آمی، میرا دل آدا میرے سر دا تاج بے آرام نہ ہوئے، میرا دل آدا تساں تھکے ترٹے ودے ہوندے ہو، تو آکوں میں غم وچ نہ مبتلا کراں، اپنے سینے تے پتھر رکھ کے برداشت کیتی رہ گئی ہوں، لیکن تواڈے آرام وچ میں خلل نہیں آون دیتا، پانی منگے وے میں محسوس نہیں ہون دیتا، لیکن میں اندروں گلی ودی ہوں، اندروں میرے سٹ ودی آئی، میرا پتر روح پرواز کر گیا، لیکن میں جڑے نبی دا کلمہ پڑھی ودیاں، میں ان نبی دی تعلیم تے عمل کیتی ودیاں۔ اللہ دا نبی آدے صبر کیتا کرو، رب تو کوئی شرمندہ نہ کرے سی، اے میرے سر دا تاجا میں ساری رات صبر وچ گزار دیتی ہے تاکہ اللہ دی تعلیم تے عمل ہوئے۔ حضرت ابو طلحہ روندے ہوئے مسجد نبوی وچ آئے، فجر دی نماز پڑھ دے کھڑن تے اون باپ دی کیا نماز ہوندی ہو سی جنہ بیٹا فوت ہو گیا ہوئے۔ حضرت ابو طلحہ پوری نماز وچ روندے رہ گئے۔ نماز دے بعد نبی سی فرمائے کہندے رون دی آواز آئی، اللہ دے نبی میں ابو طلحہ ہم، آپ نے فرمایا کیوں؟ صحیح میرا بیٹا فوت ہو گئے۔ اللہ دے نبی فرمایا کیڑے ویلے فوت ہوئے؟ صحیح رات عشاء دے ٹائم فوت ہوئے۔ آپ نے فرمایا عجیب آدمی، رات فوت ہوئے تے دسیں دا ہون پئی، آدھے سونا کیا کراں مجبوری ہے، میں کو بھی پتہ ہون لگے۔ آکھن لگن کیا معاملہ ہے؟ رات جڑے ویلے فوت ہوئے میری بیوی صبر دا پہاڑ بن گئی ہے، اکھیں کنے ہنجو نہیں آیا، واویلا نہیں سی کیتا، ماتم نہیں سی کیتا، سر چ وال چ مٹی نہیں سی پاتی، صبر دا پہاڑ بنی رہ گئی ہے۔ اسا حق زوجیت بھی ادا کیتی ہے۔ قرآن میرے ہاتھ چ بزرگا میں غلط بیانی کراں تے اللہ دے ہاں مجرم ہاں۔ صحابہ دے ابو طلحہ اپنی زال دا صبر کھڑا دسینا تے سارے نبی زارو قطار روندے بیٹھے ہیں۔ آپ نے رو کے فرمایا ابو طلحہ بڑا خوش نصیب ہے، رب نے تے کو ایسی عورت دیتی ہے جڑی عورت صبر دا دریا بنی رہ گئی ہے۔ آج تک تے یو جہاں صبر پہلے بھی کائنات چ کہیں نہیں کیتا جڑا صبر تیری بیوی نے کیتے۔ میرے نبی پاک نے آپ بھی تعریف کیتی ہے تے اللہ پاک کے دعا پہ کرن اللہ انہاں نے رات حق زوجیت بھی ادا کیتے، انہاں دا ہی کو پترا تیرے
قرآن دا فیصلہ ہے صبر کیتا کرو انہاں خامن بیوی نے صبر دا حق ادا کیتے اللہ رحمت کر تے نعمت بدل دے اللہ دے میں جانا میرا کم جانے انہاں نے میری دھرتی تے صبر دی مثال قائم کر دیتی ہے اللہ پاک نے مثالاں دچن اللہ دے تساں وی تے بندے ہو کیوں دھاڑ پٹکار گھٹی ودے ہو میری ہنڈ تے صبر کیوں دے کریں دے مال تے سارا میں لے اولاد تیری ہے لیکن خالق تا میں ہوں ابا اماں تیرے ہیں لیکن رازق تا میں ہوں تیرے مکانے دا بھی مالک میں ہوں تیرے فصلیں دا بھی مالک میں ہوں تے کو کیا ضرورت ہے میں اللہ کریم دی قدرت فیصلے دا مقابلہ کریں اللہ دے بھوک آوے دکھ آوے تکلیف آوے صبر کرنا تیری ذمہ داری ہے تے بدلہ دینا میں اللہ دی ذمہ داری ہے الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ وانا الیہ راجعون غصہ نہیں کرنا تے بدلے چ صبر کرنے